آؤ میرے آقا دے غلامو تاجدار مدینہ سرور قلب و سینہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت لے کے آن والے ہو قرب و جوار وچوں آن والے ہو مرکزی جامعہ مسجد دے اندر آن والے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی رسول حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوے دنیا والو دنیا والے ہو اے دنیا بڑی مٹھی ہے اے دنیا بڑی سرسبز ہے اے دنیا بڑی مٹھی ہے آقا اس دنیا تے کی کریے میرے آقا مدینے دے ماہی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوے لوگو جیڑا بندہ اس دنیا تے رہ کے حلال کمائے گا رزق حلال دی تلاش وچ نکلے گا اللہ تعالیٰ اندے تے کرم کی فرمائے گا اللہ رب العالمین اندے تے مہربانی کی فرمائے گا اللہ رب العالمین اندے تے کرم کی فرمائے گا میرے آقا نے فرمایا دنیا والے ہو سن لو میرے آقا نے فرمایا لوگو جیڑا بندہ رزق حلال واسطے گھروں نکلیا رزق حلال دی تلاش واسطے گھروں نکلیا صبح تو لے کے شام تک رزق حلال کمایا محنت کردا رہیا شاماں نو گھر واپس آ کے اپنے بچیاں نو حلال دا لقمہ کھلایا اپنے بچیاں نو حلال کھلایا اللہ رب العالمین اندے تے کرم کی فرمائے گا میرے آقا نے فرمایا اللہ تعالی ایسے بندے نو جنت عطا فرمائے گا اللہ تعالیٰ اللہ رب العالمین ایسے بندے نو کی فرمائے گا جنت عطا فرمائے گا جنت عطا فرمائے گا لوگو آج جمعۃ المبارک دا پاک دن نے مقدس دن نے نیک دن نے بابرکت دن نے عید والا دن نے خوشیاں والا دن نے رب دی بارگاہ وچ توبہ کرو یا اللہ سانو حلال رزق کھمان دی حلال رزق کھلان دی حلال پہنن دی توفیق عطا فرما دنیا والو اگر حلال دا لقمہ ایک لقمہ اگر حرام دی کمائی دا ایک لقمہ بھی اندر چلا گیا 40 دن تک نہ ساڑی نماز قبول ہے نہ ساڑے سجدے قبول ہیں نہ ساڑی عبادت قبول ہے نہ ساڑی تہجد قبول ہے نہ ساڑی قرآن دی تلاوت قبول ہے اگر چاہنا ہے عبادت قبول ہو جائے قرآن دی تلاوت قبول ہو جائے نیکی قبول ہو جائے ان دے واسطے ضروری ہے پہلے اپنے باطن نو ٹھیک کرنا ہوئے گا باطن کیویں ٹھیک ہوئے گا اپنے پیٹ دے اندر حلال دا لقمہ لی جانا ہوئے گا حلال کھانا ہوئے گا جدو اندرو پاک ہوں گے رب باروں بھی پاک فرما دے گا پاک سننا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے میرے آقا نے فرمایا جڑا بندہ حلال کمائے حلال کمائی دے وچ وہ اپنے ماں باپ تے خرچ کرے حلال کما کے اپنی اولاد تے خرچ کرے حلال کما کے غریباں تے خرچ کرے سونے آئے کرم کی فرمائے گا آقا مہربانی کی فرمائے گا میرے آقا نے فرمایا جیڑا بندہ حلال کمائے ماں باپ تے خرچ کرے رشتہ داراں تے خرچ کرے غریباں دی مدد کرے بے سہاریاں دی مدد کرے سونے آئے کرم کی فرمائے گا میرے آقا نے فرمایا ہے آخرت دے روز قیامت دے روز ایسا بندہ ہے رب دے نال ملاقات انج کرے گا رب دے نال ملاقات انج کرے گا اس بندے دا چہرہ 14ویں رات دی چاند دی طرح چمکدا ہوئے گا لوگ پوچھن گے اے بندہ خوش نصیب کون ہے جس دا چہرہ 14ویں رات دی چاند دی طرح چمک رہا آواز آئے گی اے او بندہ ہے جس بندے نے اپنی اولاد نو حلال رزق کھلایا ہے سمجھا